شان سن پہلا مقام کنا ہوئے فرماندے نے لیندے چڑھ دے دکھن پربت اور لیندے چڑھ دے دکھن پربت ڈھونڈ لو جگ سارا ساری کائنات دے لوگاں نو چیلنج اور لیندے چڑھ دے دکھن پربت ڈھونڈ لو جگ سارا ایسا کدرے مول نہ دسے سونا نبی سہارا صلی اللہ علیہ وسلم کنا کو شان ہے میرے نبی دا فرماندے نے عالی شان محمد مدنی صلی اللہ علیہ وسلم عالی شان محمد مدنی ہے سلطان رسول اللہ اے پر قدر نہ ہرگز پایا بے سمجھا مجہولا سنان لگا اور جیڑا چھڑ طریق نبی دا جیڑا چھڑ طریق نبی دا نواں طریق نکالے او نہیں ساڈی امت وچوں کہ مدینے والے نبی محمد سرور عالم صلی اللہ علیہ وسلم نبی محمد سرور عالم خوش فرمان سناوے جیڑا سنت عمل کماوے اور کدی نہ دوزخ جاوے جنہ قرآن دی مخالفت کی تھی میرے نبی دی حدیث دے سنت دی مخالفت کی تھی انہاں دے بارے میرے نبی نے کی آکھنا ہے روز قیامت کیسی حضرت اور روز قیامت کیسی حضرت یا رب قوم جو میری چھڑیا اینا قرآن دراڈا خاص کلام جو تیری اس نال ایمان لے آئے تے نہ کچھ عمل کمایا اللہ کرو دعا کرو رب ایس ٹولے وچ مینوں تانوں شامل نہ کرے او کیڑے لوگ نہ اس نال ایمان لے آئے تے نہ کچھ عمل کمایا ایک قد میری امت وچوں بندے پار خدایا آپ فرمان گے یا رب چھوڑ جنہ نے مینوں یا رب چھوڑ جنہ نے مینوں وکرا دین بنایا بے شک میرے منکر پورے قدر نہ میرا پایا اج انہاں دی نسبت یا رب میں اے حکم سناندا نہ اے میری امت وچوں نہ میں نبی دا جے اے میری امت ہوندے آخری گل دھیان نال سن لیا جے اے میری امت ہوندے سنت عمل کماندے اور جے اے میری امت ہوندے سنت عمل کماندے دور کرو اے میرے کولوں ٹولے بدتیاں دے میرے پیغمبر آکن گے سوکن لمن غیر آبادی میرے نبی دے حوض کوثر تو جام کوثر پین گے سنتاں دے عمل کرن والے حدیثاں دے عمل کرن والے قرآن دے عمل کرن والے رب کلے نو پوجن والے اور جنہوں اے جام کوثر پی لیں گے جنت دا سرٹیفکیٹ مل جائے گا پل صراط تو سلامتی نال گزر کے جنت